رب اشرح صدری ویسر یا رحمان یا رحیم یا صلی اللہ محمد وال محمد لہو دا پتھر تے شراسی شروع ہوگی مجلس لہو دا پتھر تے شراسی چلو میں ریپیٹ کراں کوئی میں تواڈے واسطے نواں ذکر نہیں نہ کوئی چنیوٹ دا مجمع میرے واسطے نواں ذکر بھی تواڈا ڈٹ ہویا مجمع میرا ڈٹ ہویا لاکری مناونی کہے کوئی نہ چنے اوٹ دی میں ٹٹ نال پڑے ہر چوک تے پڑے ہر امام بارگاہ پڑے مناون کچھ نہیں آئے جیڑا بندہ ذکر واسطے آئے وہ تبول سی جیڑے بندے ذکرن دی مل کیتی ہوئی ہے اس مڑ اس ٹائم ہی بولنا ہے جس وی وہ محترم ممبر تے آئے اس تو پہلے وہ بندہ نہیں بول سکتا لے چوتھی لین تے میں نے تائی ملازم حسین میں پتہ لگنا ہے میں کتنا پڑھنا لہو دا پتھر تے شراسی زوار والنا اندھ شراسی اے یزید باطل ہی مٹ گیا اے حسین حق ہے شراسی زندہ باد زندہ باد سبحان اللہ بہت مہربانی چلو جڑے چار پانچ بندے اجے نہیں بولے صابر میں انہاں نال ملاواں ایک سطر دا حکم ہے اس حکم تو بعد میں قصیدیاں دا آغاز کراں جو خود اپنے دامن کو جال گئی ہے ہوا چراغاں بال گئی ہے خدا نو خطرہ ہائی کر بلا وچ مطور خطرے نو جان گئی ہے اے ہر کسے دے موت آ جا ون بھائی زندہ باد خود اپنے دامن کو جال گئی ہے ہوا چراغاں بال گئی ہے خدا نو خطرہ ہائی کر بلا وچ بطول خطرے نو ٹال گئی ہے او مکرو دی سوچ او تے کیویں بنے جی تا کلری دھمال گئی ہے او پانی کھا کے شفا تو گھٹ نہیں جو فضا بڑھتا لگا گئی ہے شاباش چنیو زندہ باد بہت مہربانی بہت مہربانی بھائی نسلاں دی خیر ہوئے زندگی باقی ملاقات باقی ڈیڑھ قصیدہ تے ایک وین تے ممبر پیارے بیراون دے حوالے کراں سارے دی طبیعت ہے جی پڑھا قصیدہ پہنچا بجائے تے کرا چھ بیر دا کیا دساوا مرت بادشاہ بیر دا جا بجائے تے کرا چھ بیر دا کیا دساوا مرت بادشاہ بیر دا جا بجائے شبیر دا جا بجائے تذکرہ شبیر دا کیا دسالا مرتبہ شبیر دا جا بجائے تذکرہ وعدہ خیال میرے پاس سے ملیا کہ فرد ثانی مکار پڑھنی کیا دسالا مرتبہ شبیر دا جا بجائے شبیر دا جا بجائے تذکرہ شبیر دا کیا دساوا مرتبہ شبیر دا جا بجائے تذکرہ شبیر دا کیا دساوا مرتبہ شبیر دا جا بجائے تذکرہ شبیر دا سام مرت باش بیر دا ما جناب سیدنا نبی پا
کہ بابا مرتضی شبیر دا چار جی بھی جڑے نو رلے تسا بھی شامل ہو جا بجا تذکرہ شبیر دا کیا دسا مرتبہ شبیر دا جا بجا تذکرہ شبیر دا کیا دسا مرتبہ شبیر دا ما جناب بابا مرتضی شبیر دا بہت مہربانی بہت مہربانی بھائی بھلا ہوئے تو اڈا چلو ایک ونڈ کر لینے آئے ونڈ کر لینے لنگر دے وقفے تائی میں بہانا پڑھ کے تے جیڑیاں زبانا ہن نہیں پیاں بول دیاں مڑ میرے کول بھلا تے لنگر منگی کھا تے مڑ میں پوچھسا جو مجلس تے تے زبان ہائی کوئی نہ تے ڈونگے واسطے زبان کدو لئی ریتی ووٹ لائے کے مدینہ والے دے پتر زاکر نہیں بنیا 48 گھنٹیاں چو ویلا کوئی نہیں جڑے ویلے میں پڑھ کے نہیں ڈٹھا تے کوئی او زاکر نہیں جیندے پہلے یا پیچھے میں پڑھ کے نہیں ڈٹھا ساری زندگی حسین بادشاہ دے بارے دو نمبری سوچی نہیں لاکھ لعنت او زاکر دے جڑا حسین نال دو نمبر اے آزاداری چھوٹی بہ کالیا اے سارے نیا پہشانیاں بلا فوکس کر دیکھا جو ویندی واری لائیو وچ ممی چیک کر لاں وہاں بلاڈ لو کہیں دے شبیر اجاب انشاءاللہ اس سال بشرتے زندگی نوکری دین دا پیا جی پچھلیاں معافیاں لین جانے تے حسین جانے
اچھا نہیں لمبی شرح، لمبی شرح اتھے کریں دیئے جتھے مجمع دا نالج کم ہوئے. لاکر رہن باس میرے تو بعد بیٹھا ہے راول پنڈی چکری دا، دوجہ دا مر سارے تواڑی لاکے پڑھ دینا دین بھائی محسن صفدر نو تک اندہ چانس پہلے، پر میرے نڑو یہ اتھے راک کے پڑھ دیں تے سن سو توجہ نال تے زاکر بڑا چنگے تے میرا دل لینے میں ستر انجدی پڑھ جاوانا جو توانو یاد روے تے ان بھی یاد روے، جو گلشن شاہ ستر پڑھی آئی تے میں اسنال اتھے راک کے ستر پڑھنی. اچھا پوری توجہ، پوری توجہ، اگر تیرا دل دل لے محمد دی تیرے گھر مہمان ہوئے وہ آیا ہی نہیں جڑا بولے نا تے کام کیڑا تے کرنا ہے گھر تیرے آسی جناب سی سدا جیو لو ایک ایک لفظ تنار رہنے جی میں انعام بھی دیتا ہی تو سال بعد میں ان گڈی بھی دینا ہے تے ستر میں انج دی پڑھا جو ہون جدن ملے کیا لے کے ملے. لو پوری توجہ، شیعہ دا 14 سال دا بچے ہاتھ تے زنجیر ہے 84 سال دے مکرو دے متھے لگ پیا، 84 سال دا مکرو 14 سال دے بچے نہ دے کتنے جا رہے ہوئے. بچہ ہلکے والی اشارہ کر کے آ دے جنت پیا بہنا پتہ نہیں میں سمجھا نہیں سکیا، زندہ باد او سامنے جنت تے میں جنت مل پیا بہنا ماں نو مل کے آیا ہے دے ماں دعا کر کے بھیجے اے مکرو آ دے تانوں شیاں دے بچیاں نو موت تو ڈر نہیں آندا علی دا شکا دے نہیں آندا وجہ کی ہے تے بچہ دے کافی فضائل پڑھ گیا، باقی حکمہ دی تعمیل کدی مڑ سہی. چاند میں تنہ غریباں دا ذکر جنہاں دے گھراں نوں جندرے لگے چابیاں نہ لدیاں. میں بھاوے سولی ذاکراں میں مصائب تے میں نہ چوکھی کرے نا جو پردے جڑے آندیاں بانی مجلس اے ساڈے نعرے سنن نہیں آنی ہے. شاہ جی پتراں تے بیراواں دی مکان دے لڑانی ہے. چلو میں ایک سطر آداں اگر مطمئن جیا لاکراں تے مطمئن ہو وینا جدا میری اپنی اکھ وسدی ہے نا میں مطمئن ہو وینا. اے قبر حسین ہے اندے تے میرا ہاتھ ہے. میں کربلا گیا میں بخت نہیں منگیا، اولاد دی قسم ہے رزق نہیں منگیا. جڑے ویلے حسین دی زری تے گیا ہاں جی منگیے تے جدا میں پڑھدا تے تو ظاہر کرن دیو
میں مطمئن ہوا جو جی دعا حسین دے روزے تے کیتی ہے پتر بطول دے قبول کر لئی. ضروری تو نہیں میں ڈیڑھ گھنٹہ پڑھا تو تو سہائی کرنی ہے. میں ایک ستر آدھا ان شاء اللہ میں سمجھا لوا صابر زندگی ہوئی ان اجاڑیا نے نا بطول دا غصہ ویلا ان اجاڑیا نے تجربہ کرے سنی برا تجربہ ملازم میں نوکر ہوں بھائی تجربہ کرے جڑے اعتراض کر دیو نا جو رون دے کیوں ہیں تجربہ کرے قبرستان چوں نہ کسی دی قبر لبدی پئی ہوئے. چلو میں مڑا دا جے تسی سارے رلو قبرستان چوں قبر نہ پئی لبدی ہوئے تے بندے آدن جو اس مرن والے دی بہن تو پوچھو. واہ بھائی واہ, واہ بھائی واہ, واہ بھائی واہ, سبحان اللہ سبحان اللہ. مرن والے دی بہن تو بابا جی میں نوکر مرن والے دی بہن تو پوچھو جو بہن نو پتہ ہوندے جو قبرستان چ اے قبر میرے بھرا دی یا جگر پتھر دے تے یا اس بندے دا ذہن میرے نال نہیں رلیا جڑی اگلی سطر تے ہائے نہ کرے نہ لبدی پئی قبر بہن ڈھونڈ کے دیندی اے ایں نوں جاڑے نے نہ رسول دا ویڑا پونے دو سال دے بعد کربلا کے بے اولاد تو پوچھ دی رہی اے لکھا کائی کھائی نا. واہ بھائی واہ, واہ بھائی واہ, سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. جی کرا جی کرا پونے دو سال دے بعد ولی بھرا دی نگری تے بھرا دی مقتل گاج کھڑ کے بے اولاد بہن لوے کیا دی ام کلثوم لتھا تائیں تھائیں نہیں ایک ستر اور آکھاں تیرے ملاج دی آکھاں جو توں ہائے چکریں ہائے میں بسم اللہ کراں انج لتھیے جی میں دہ ماحول میں کہتی جی کربلا غازی عباس لتھا انج بلا دی نگری چ لہ پئی تے ویکھ کے آدی میں دس لتھا تائیں تھائیں نہ. چلو میں حکم ہے میں اس حکم دی تعمیل کرے سا اتھے میں آندا پیا ایک ستر اور کی کرا مولا غازی تے سین دے لانے بڑا فرق ہے. میں مولا غازی اناد اتھا نہ لتا ہی سین بنے ہوئے اتھا نہ میں بسم اللہ کرا کنا بنے تک گل نہیں کو کی نال میں منبر ہے عقیدہ تلا لوگ ہے اے ادے جدا باس لتھا ہی ہاتھ ہزار آئے جدا علی دی دھی لتھی ہے تے ہاتھ ہی بتھے ہوئے. چلو میں ایک سطر بدہنا اعتراض کرنا لا بندہ کدی نہ آخیا کر جو ایک قوم کیوں روندی. میں ایک سطر تیری جھولی پہنا جے تو رومن واسطے تیار ہے. 14 سال دا بھرا ہوئے 24 سال دی بہن ہوئے بلار چ وندے پون تے رش ود جاوے بھرا تے بہن دا ہی ہو جا رشتہ ہے بھاویں بھرا چھوٹا ہے تے بہن دی وڈی ہے بھرا چھوٹا ہے قدم قدم تے روک کے بھرا بہن ہوا دے نہ گھبراویں میں تیرے نال ہاں فخر سونا 14 سال دی 4 سال دی بہن پیا دی نہ گھبراویں میں تیرے نہ. چلو ونڈ کر دیواں پتر حسین دا رو کیا دے سکینہ دلاسے دیونے آئے میں تے دلاسے بھی دینی ہے تو اللہ جانے اسمان بیٹھا کیوں نہ زمین ختم کیوں نہ ہوئی بچا کیے میں نو دلاسے کیوں دے دی ہے بھراد گل وہی پا کیا دیے اس تو دینی آج میں مار گئی تے جیسے تو جیسے تم جی تم مر گئے ہو تین کہیں چاہنا ہے. چلو جیڑا حکم ہے میں اندھی تعمیر کر جاواں ایک سطر تو آڈے حوالے کراں کافی ممبراں تے محمد صاحب پڑھے تے بس ایک ایک منٹ دی تمہید تے وین تے آ جاواں. پونے 2 سال بعد قیدا ہونی ہیں چھٹیاں جہاں جرم کوئی نہیں
ہوں تلا حکم کیتا ہے میں تعمیل پہ کرنا ہائے شامل ہو جہدا جرم کوئی نہیں بھیراواں دی نگری تے آ کے لتھی دی علی دی بہن تو پوچھے آ جو لتھا اتھائیں نہ جدا علی دی دھی کربلا دا سارا منظر ڈٹھے نا تے اونچا رونی ہے تے جڑی گل جناب سجاد نال کیتی ہے گل سناواں جی ہاں رات روک بچڑا مامل بلا کوئی
دا تنگ تھی رہے.